نوجوان اے جوانی جے رب دا بیلی بن جا، اللہ پاک دا سجن بن جا، او جوانی تیرے سر تے ہوئے نا، اوے بھج بھج کے مسیح تے آ جا، آ میں گل مکدی مکا دیاں، اللہ پاک دے تینوں یار وکھا دیاں، اللہ پاک دے بیلی وکھا دیاں، او جنہاں دے بارے اللہ پاک دا قرآن آندا ہے انہم فتیۃ آمنوا بربہم وزدناہم ھدی۔ ایک کون حضرت صاحب ایک دا بابا وزیر اعظم، ایک دا بابا مشیر، ایک دے باپ دی بڑی وڈی دکان تاجر کاروباری، اے 5 6 7 8 اللہ پاک جاندا ہے اے کنی تعداد ہے، اے اللہ پاک جاندا ہے۔ ایک نکلیا 2 3 4 5 6 7 اے میلہ چھڈ کے باہر آ گئے نا، اینا سوچیا اے میلہ لگن لگا نا، ڈھول وجنا ایتھے گانا چلنا، اوے نوجوان ساری رات گانے سنا لیا، سن لیتے آم دے نال، اینا ٹول چھڑیا، اینا گانا چھڑیا، گانے چھڑ کے باہر آئے نا، اینا آگے یاریاں لا لائیاں اللہ پاک دے نال، یاریاں لائیاں ربنا رب السماوات والارض۔ دکیا نو بادشاہ نے بلایا بھی بلاؤ منڈیاں نو جڑے جنہیں میری بغاوت کی تھی، پیچھا بلایا، کہن لگے مارتے جاواں گے پر پیچھا ہٹیا جے نا، ٹھیک عمرہ کی نے تکو میرے والے، عمر کیڑی فیتی آندے نے اس لڑکے نوجوان کندی داڑی تے مچھا کے رہیاں، فتن اے او نوجوان ابر دے ہوئے دکیانوس بادشاہ دے سامنے کھڑے رہے، اینا سینہ تان کے کیا دیتا، انہیں آکھیا کنو من دیو، ایک کیا لگے ربنا رب السماوات والارض، وڈ دے مار دے سودے ہو گئے دل دے سودے اتاں ہو گئے، بس وڈ دے مار دے ہن یاریاں اتاں لگ گئیاں نے۔ دکیانوس بادشاہ دے دربار چوں باہر آئے نا، میں 15 منٹاں چے گل مکان لگا، دکیانوس بادشاہ نے آکھیا سوچ لو ہفتہ ٹائم باہر آئے، گھر بار چھڑیا نکل پے، اے نوجوان اللہ پاک دے بیلی بن گئے نا، اللہ دے سجن بن گئے، یار بن گئے نا۔ راہ دے وچ ایک نوجوان بکریاں چرا رہے ہیں، وہ بھی نوجوان ہیں، انہیں آواز ماری ٹھہر جا، اوے موڑ کھنڈے دے رہن والے ہو، کوئی دلیل پوچھے تے میں دین نو تیار ہوں، میں اینا اکھاں دے نال ایک کتاب جی آ پڑھے ہیں، تفسیر چے پڑھے ہیں، اے چھڑو دے پیچھے ایک کتا بھی نال ٹرو پیانا، اینا پیشاں ہٹایا، کتے نو پیشاں موڑیا، میں تفسیر چے پڑھے ہیں، ایک کتا زبان حال نالو بول ویا، کتا بول پہ آندہ نانا میں پیشانی جانا، میں نہیں نال جانا، اے جو ٹورے حضرت صاحب پہاڑ دی غار چے گئنا، جس ٹائم پہاڑ دی غار چے ڈگے اے تھکے سن، اللہ دے سونے ایڈے چنگے لگن ڈے سن، اینا یاریاں لائیاں میرے نال، اللہ دے سونے میں ڈگن تو پہلا رحمت دی بکل ویچی چک لیا، اس تو بعد فازا ربنا علی آذانہم، سورۃ الکہف اللہ پاک دا قرآن، فازا ربنا علی آذانہم، اللہ دا سونے اینا دے کنہ تے، اے سونے اے پنجابی جے میں نا، اللہ دا سونے اینا دے کنہ تے تھپکیاں بھی میں آپ لائیاں، آج بچہ نہ سوئیں ماں تھپکی مار دی، نانی دادی تھپکی مار دی، آندھی بیٹا سو جا بیٹا سو جا، اللہ پاک دا قرآن فازا ربنا علی آذانہم فی الکہف سنین عددا، اللہ دا سونے میرے یار بنے تے مینوں ایڈے چنگے لگے نا، اللہ دا سونے میں تھکیاں بھی آپ لاندا رہا، میں آکھیا سو جاؤ اے میرے یار سو گئے، اللہ دا سونے اے ستے نا انہیں چنگے لگن ڈے سن، وانو کلے بو
قلبهم ذات الیمین. اور سن موڑ کھنڈے دے رہنا لیا اللہ دے یار وکھان لگا اللہ دے سونے ایک کون سن وَنُقَلِّبُهُمْ ذات الیمین و ذات الشمال. اللہ دے میں سونے ایڈے سونے میں نو لگن دے سن انہاں دے پاسے بھی میں اللہ آپ ہی بدل دا رہا ہوں جی میں ماں پاسا پل دی اے پاسے بھی میں آپ بدلے. اگلی گل سن لو وَقَلْبُهُمْ بَاسِطٌ. اوے قرآن چے نہ ہوئے میں ذمہ دار ہوں اللہ دے سونے میرے یاران دے پیرے تے بارگاہ دے منہ کے کتا بیٹھا ہے نا سونے کتا تمہیں پیر پھیلا کے بیٹھا سی نا واہ اللہ تیری شان اون دے یاران دے لڑ کتا لگا ہے نا اون دے یاران دے لڑ کتا لگ گئے. اللہ جنی وارانا یاران دا لیا اونی وارانا کتے دا نام ہی لے چھڑے. قلبهم اللہ دے بعض آندے نے 3 سی 4 کتا ہے 5 سی 6 کتا ہے 6 سی 7 کتا ہے 7 سی 8 کتا ہے. بار بار نال ہیں جرا اون دے یاران دے لڑ لگ جائے. اگلی گل سن لو تسی حیران ہوگے اللہ دا سونیا میری غیرت دی قسم 303 صدیاں تے 9 سال ستے رہے میں کپڑے نو وٹ پہن دتا ہی کوئی نہیں. جی میں کپڑے پا کے گئے سی وٹ بھی نہیں پہن دیتا کون نہیں ہوندے یار پہنے. قرآن چ نہ ہوئے میں ہونے تو انہوں بخا سکنا میں ذمہ دار ہاں. اللہ آندہ میں سورج نو آکھیا سورج کرنے کترا کے لنگی تھلے میرے یار پہ زمین تے واحد اے اللہ دے یار سن اللہ دے بیلی سن جنہ دی پاروں اللہ نے سورج دا روٹ ہی بدل دیتا سی. پاس جو لنگی تھلے میرے یار ستے پہ اللہ اینا مول پاندے دے یاران اللہ سونیا 309 سال ستے رہنے ناخن میں بڑھن نہیں دیتے وال ڈین نہیں دیتے وال خراب نہیں ہون دیتے اکھاں کھلیاں پر ستے پہنے. کون نے اللہ دے یار نے کہو سبحان اللہ. اللہ رب دے یار ستے پہنے 309 سال لنگ گئے. بادشاہ آندے رہے تے بولو جاندے رہے. کوئی چنگا بادشاہ آ گیا نیک آیا تو انہیں کہا وہ مر جانا جی اے دھیان کرو. انہیں کہا تو کتھوں نما مسئلہ کٹ لیندہ مرن والا دلیل دے چھتی لیا دلیل. بادشاہ رات دا ٹائم سجدے پہ یا اللہ دلیل دے نشانی منگ دے. قرآن چ لکھیا جی قرآن کہ بادشاہ چنگا آ گیا چنگا بادشاہ ہن اللہ دے یار اٹھان لگا ہے. قرآن چ لکھیا ہے اللہ دے یار جگان لگ دلیل یا اللہ نشانی منگ دے پہنے. اللہ کیا میرے یاروں اٹھو تواڈی لوڑ پہ گئی ہے سجنوں بڑا زون لیا جے اٹھو تواڈیاں لوڑاں پہ گئیاں نے. اٹھے نا اٹھے کالوں آپس سے کہن لگے کم لابس تم کنا کو ٹائم سوتے ہو. ایک وچوں بول کے آندہ لبسنا یوم نو بعد یوم. اے کو پوچھن والا معاملہ ہے کل سوتے سان تے اج اٹھ بیٹھے کل سوتے سام ادھا دن سوتے ہیں یا پورا دن. تیسرا آندہ یار چھڑو کڑے منے پہ گئے ہوں جنہ بھی سوتے ہیں اللہ پاکی جان دے. اٹھ دیا نالی بھوک لگ گئی نا کہن لگے کسے نو سیانا بندہ پیجو روٹی لے گیا بھی کھانا کھانا جیب چے ہاتھ مارے پیسے کر دیں. ایک نو کہن لگے تو سیانا پڑے
والیا تلطف نرمی نرمی والیا تلطف نرمی اختیار کری کتے جا کے اچھی نہ بولی لڑی نہ پیسے لے جا روٹی لے آ بھوک بڑی لگ گئی نا اے اللہ دا یار اٹھیا اکھا ملدا ملدا غار چوں باہر آیا نا انہیں ویکھیا حالات ہی بدلے پہنے بڑا پریشان اکھا ملدے کتے میں نیچے خواب چ نہیں ویندا پیا اگاں ٹریا اے بازار ہور سی ہور بنیا پیا انہیں اپنے آپ نو چنجولیا ڈردا ڈردا ایک دکان تے جا کے آندا ہوٹل تے آندا بھائی جان اب پیسے لے لے روٹی دیں دکاندار نے ہوٹل والے پیسے پھڑے انہوں بے کے سر ہلان دیں آندہ ادھر سیڈ تے ہو جا دسنا ہے کہ شور پاما خزانہ کتوں لبے آئی اے آندہ رولا نہ پائیں شور نہ پائیں روٹی دے یا نہ دے رولا نہ پائیں روٹی دینا ہے تے لے جانا نہیں تے رکھ لے میں واپس چلا جانا اونا کلیا کنو ہے والیا تلطف اے نرم بڑا ہے اے ٹھنڈا بڑا ہے انہیں کیا نانا ہون دسنا ہی پہنے شور پا دیتا ایک دو تین چار پانچ بازار کٹھا ہو گیا اونا کیا ہاں بھئی لیا خزانہ کتے ملی ہے اے نوجوان سوچی پہ گیا اللہ ایک ہی بنیا ایک میں تفسیر چے پڑھے ایک دکاندار نے اس نوجوان ایتھوں پھاڑ کے ان کر کے کھچیا کپڑیاں تو پھاڑ کے لمحہ پا کے کھچیا اندے ذہن چے خیال آ گیا آخر میں وزیر اعظم دا پتراں آخر میں ایڈے وڈے باپ دا پتراں اے بازار چے لڑ دے بین اے مینوں مار دے بین کوئی تے مینوں سیان کے میرے پیو تک پیغام پہنچاوے گا انہوں کی پتہ معاملے ہو روئے پہنے بادشاہ دے کو لے گئے بادشاہ دے ہاں بھئی منڈیا خزانہ کٹ اور سیمیا بولے آندے بادشاہ جی تو اڈانا کی ہاں بھئی تو کنو جاننے دکیا نوس بادشاہ کتھے ہوندے تک پیرا تھلو زمین نکل کے دکیا نوس بادشاہ نالو منڈا رو گیا دے بادشاہ جی میرے ابو نو تے ملا دے کندہ پتریں وزیر اعظم دا پتراں ابو نو تے ملا دینا بادشاہ دے چھیتی نال دارالخلافہ تے جاؤں او پرانے رجسٹر پڑھ کے لے آؤ 309 سال لنگے سن پلا کو ایسا ناندہ وزیر اعظم لنگی ہیں لوگاں نے جا کے سپائیاں رجسٹر پڑھتے تے جندہ نہ لے رہے وچ نہ لکھے ہاں بھئی کنے ہو اے رو پہ آندہ بادشاہ جی ایک بارا کاری جا لین دے ہو کار جا لین دیو او آندے اوے پترا کڑے کار دی گل کرنا ہے 309 سال لنگے نے نال جرا قرآن پاک اندر اے لفظ آیا ہے ورقیم ایندہ میں نام مفسرین لکھی ہے رقیم دا میں نام یا تے شہر دا نام تے یا او پہاڑ دا نام تے یا مفسرین لکھی ہے اے تختی دا نام کسے نہ دے رشتہ دار نے تختی تے نہ لکھ کے نہ اے پہاڑ دی گار چے سٹے سن ہوندہ نہ رقیم حضرت صاحب سن لو تیام دے نال اینا اللہ دے ولیانوں جیسا ٹیم میں گل مقدم کا چھڑنا برحال اے نوجوان آندے منو کر جا لین دیو کڑا کر حضرت صاحب کنے سال لنگے نال دے کتے آندے حضرت جی آؤ میں لے چلنا اندر نال دے بچارے بار بار چاتی مار کے میں دے پہنے ساتھی روٹی لے کے کڑے بازوں آوے
بھوک لگی ہے کھانا کھانا ہے کہڑے پاسوں آئے گا بار بار جھاگی پہ بار مار دینے اے نوجوان سنے بادشاہ سارا مجمع اس پہاڑ دی گھار تے پہنچے اے اللہ والے اینا گھوڑے دے پیران دی آواز سنی سہم گئے ڈر گئے لگ دے دکیا نو اس بادشاہ آگے قابوان لگے جے بار آئے اس نوجوان نے آواز ماری اللہ لے او بار آ جو معاملے سارے ہور دے ہور ہوئے آپاں سوتے ہیں 309 سال اے نوجوان باہر آئے نا بادشاہ نے پوچھا ہاں بھئی نا دسو اینا نا دسیں اینا تختی بھی پڑی نا لکھے سن سارے نام پڑھ لیں اے بادشاہ کہنے لگا اوے لوگوں سن لو اللہ دی نشانی دیکھ لو اللہ نے 309 سال دے مردے زندہ کر کے اٹھا دیتے جے بادشاہ دا بھی آئیو ہن میرے نال او دے دیاں گا انہاں کہا جی اگے چھڑ کے آئے ہیں ان دی خاطر ٹائم دے سوچن دا سوچ لو اے بلی بار کھڑے نے بادشاہی تھلے اترے گا ردے کہنے لگے اللہ وہ اگے چھڑ کے ہیں تیری خاطر سن ہن باہر نہ جان دیں اپنے کو لے جان انہاں دی روح پرواز ہوگی کہ اللہ دے یار سن جوانی چ اللہ دے بیلی بنے سن گل مقدی مقامہ جوانی چ ان دے بیلی بنے انہیں تذکرہ آپ دے قرآن دے کر چھڑے ہیں ان دے یار بنے انہیں سارا واقعہ قرآن جے آپ دے مصطفیٰ دے سینے تے اتار دیتا حضرت صاحب نصیبہ علیہ